کیہڑی نسل دے آ؟ اوئے پچھے، پچھے ہو جاؤ، پچھے، پچھے۔ چنگا اے، آ کوارا ہو کے روٹیاں پچھدا پیا ایں۔ توں ہا کی جیہڑا ایڈا وڈا الزام؟ ہائے، آ راہ تے اللہ پاک نے کی رکھ دتا جگے واسطے؟ جگیا، چا لے۔ ایہہ تینوں کسے بندے نہیں دتا، تینوں اللہ نے دتا اے۔ تے آ جا ہن گھر جا تے ویہنے آں ایہدے وچ ہے کی۔ اج کل شے نہیں پکائی نے، ناغہ کیتی پین بھائی۔ چلو، 10 منٹ ہور اکھ کانی کر لین۔ مینوں لگدا میں آ ای گیا۔ نہیں، ادھر نہیں گیا میں۔ جتنے تک میرا دل مندا نا، میں آ ای گیا۔ نہیں، ادھر وی میں نہیں گیا۔ ادھر میں کتیاں توں ڈر گیا۔ میں ادھر گیا۔ ہاں، یاد آ گیا۔ نہیں، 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 ادھر وی نہیں گیا۔ ہاں، اس راہ تے آیا ہاں تے گیا ہاں۔ جتنے تک میرا شک ہے نا، اس راہ تے ہی او ڈگا۔ پہلے نا توں یاد کر، گیا کیہڑے پاسے؟ مینوں لگدا نا نالے تیرے دماغ دیاں پتریاں ہلیاں کھڑیاں نیں۔ او توں دماغ دی پتریاں دیاں گلاں کرینا۔ او میں سارا ہی ہلیا کھلوتا۔ اتوں میری سوانی سوئی ہوئی کتی طرح بار بار مینوں پئی جاندی ہے۔ اوندا پینا بندا، او چیز ہی قیمتی ہے جیہڑی توں کھڑائی ہے۔ اوئے گٹکا سپاری، اپنے آپ وچ کھلو، اگے میں بالکل ہلیا کھلوتا۔ او نہ ہووے غصہ چ آ کے میں تیرے بھربٹے مون چھڈاں۔ آ خسریاں دے سٹیپ نہ لا، جیہڑی اپنی شے کھڑیجی نا، چل اوہدے چلیے۔ ہاں، او چلنا کی، آپاں آئے ونے آں لعنتیا، اکھ پٹ کے نا زمین دے وچ توجہ کر، جتھے ہی پئی ہووے نا، آپاں ایں چا لونی جیویں حرام دا مال چویندا۔ توں تاں مینوں بدلائی گیا، میں تاں گل میری ہوش گم آ گئی، چل ٹر اگاں۔ آ جا، آ جا۔ اج اللہ کر کے پوتنا نہ لبھ کے آوے۔ اینوں نہ میں اتھے گھرے رہن دیونا، نہ اینوں میں ٹکر دیونا۔ جلے بھکھاں دے سڈیکھلے ویکھے نا، اینوں سور ٹکانے آ جاسی کہ سندری دی چیز میں کونج کے رکھاں نا، تے اج اے میرے نال حالات نہیں ہوندی ہے۔ کوئی گل نہیں، اج اے کرے گھرے آوے، میں اینوں مکدی اے کرنی ہے کہ نہ آ دے چا کپڑے تے گھروں نکل جا۔ جے توں نہیں جانا تے مڑ میں وگ جاساں۔ اس بندے نے آن کے میرا ٹکر حرام کر دتا، میرے سر نوں ہی پیڑ چڑھ گئی ہے۔ او ذلیل دے بچیو، اوئے تھوڑے تھوڑے پچھاں پچھاں ہو تے کھلو۔ اوئے مینوں تے ایہہ بمب لگدا پیا اے۔ اوئے اکثر ایہو جیہے پھٹ جاندے نیں۔ جے پھٹ جاندے نیں ابا، تے اسی تنے اندر چلے جانے آں، توں تے کھادی پیتی بن۔ میں کھادی تے میں تیرے رگ دے وچ دیواں۔ اوئے کتھوں بنا چا لیاندی ای؟ اوئے ابا، اوئے میں چا کے نہیں لیاندی۔ اوئے ایہہ چیز مینوں دتی گئی ہے، تے دتی ہوئی چیز کون نہیں لیندا؟ ہیں؟ وے میرا پتر ہے، تینوں دتا گیا ہے۔ اوئے اماں ٹھنڈی مٹھی، او جیہڑا سب نوں دیندا ہے، اوسے مینوں دتا ہے۔ اے توں فیر انج کر کہ جنے اے تینوں دتا ہیگا نا، اے اونوں ہی جا کے واپس دے دے۔ میں کیوں دیواں؟ کوئی گفٹ دیندا واپس بھلا؟ اے مینوں گفٹ ملا، گفٹ۔ نال حیا دے، اس پیو گفٹ نوں چا لے تے جتھوں لیاندا ای، اونوں دے آ۔ او میں کنوں دے آواں ابا جی؟ اے مینوں زمین توں لبھا۔ اوئے پچھے پچھے ہو جاؤ، پچھے پچھے۔ اوئے ابا، کجھ نہیں ہوندا، ایویں سانوں ڈرائی کھلوتا بمب تے تڑیاں لا لا کے۔ اوئے میں آکھاں پھٹ جاسی، تے کوئی نہیں پھٹا۔ آ کوئی نہیں پھٹا، چا تے سینے نال لا تے اندر چلیے۔ چل۔ چا لے ابا۔ نہیں، میں نہیں چاہندا۔ آ دفع ہو اندر، ذلیل دے بچے، اس پیو دے نیڑے نہ جا۔ چل جٹی، توں کیویں کھلوتا؟ تینوں جو بھرجائی میں تیرے ہتھ چبالاں نہ لڑی تاں ہن منہ چا تے گھروں باہر نکل گیو۔ تیری بہن نکل گیا۔ بندہ نہ زبان مارے، پہلے میں نال پٹھی گل کر لیندا، جدوں اگوں میں سدھی ہونی، اگوں گھر والا آ کے نکل جاندا باہر نوں۔ او بھرجائی، گزارا کرنا پوندا اے، او کر لیندا، توں چپ کر جائی کر۔ چپ ٹڑگی کر، کیوں میں چپ ہاں؟ میں اوندی کاہنی ہاں؟ آ میرے چیڑا نہ لا، آ جا سر چار جنڈیاں لائی ونی نا، میں پٹا لویں۔ ہتھ لاوے مینوں، میرے توں بڑا واقف اے، اوہنوں سر لگ جانی بھئی کسے دے جنڈے کیویں پٹی دین۔ اے توں ای بڑی کتی جے۔ او بولی، تمیز نال گل کر، میرا اگے بڑا دماغ خراب اے۔ توں لبھاؤں یا نہیں؟ لبھاؤں آں۔ چل مڑ ٹر۔ تیرے۔ او، اور۔ جی بیگم۔ سنا، لبھی اے کہ کوئی نہیں؟ آ بیمار کھوتی آلی کار جیہڑا توں تلے منہ کر لیا نا، او مینوں پتہ لگ گیا کہ کوئی نہیں لبھی۔ چپ کر کے آودے کپڑے لے چا تے نکل جا گھروں۔ حق وی ایہی بندا اے۔ اوئے دگلا قسم دا ڈڈو، توں اپنے آپ وچ کھلو۔ او نہ ہووے میں تینوں گوتے دے دے کے مار چھڈاں۔ اس بھنوئیا اقبال نوں چھڈ دے، او پہلاں میرے نال نبڑ، جیہڑی گل تینوں میں کیتی او کوئی نہیں سنی جی۔ سندری بہن، میرا ناں اقبال نہیں، میرا ناں بٹیرا اے۔ جیہڑی تسی امید لائی کھلے نا، او کوئی نہیں لبھنی تہانوں۔ توں مینوں ایہہ دس، موئی ہوئی چوہی آ۔ او میں تاں طنزیہ اونوں آکھیا بھئی اقبال تیرا بھنوئیا نہیں اے، پیا میرے نال گل کر، تے توں آودے ناں دا تعارف کراون ہو گئی۔ اوئے اینوں پراں دفع کر، میری آسٹریلیا دی باندری۔ توں میرے تے چھڈ دے، میں تینوں ہر حالت چ او شے لبھ کے دیساں۔ توں اعتبار تے کر میرے تے۔ او مجھوا، تیرے تے اعتبار کیویں کراں؟ اوئے توں اعتبار کر تے تینوں گلے وچ جا کے لایا، تے توں ہٹ تے ویلا گھرے وڑا۔ تے ایندے چ میرا کی قصور اے بیگم جی؟ اللہ لو ڈھے پئی اے، باقی توں بے فکر ہو جا۔ اے مسیتاں کی شاستے ہن، میں اوتھے جا کے اعلان کرینا، جینوں وی اپنی شے لبھی ہوئی، توڑ اپنے آ کے گھر دے جاسیں۔ بلے آ تیرے، تیرے عقل دیاں تاں دھوڑاں نکلیاں پئیاں ہن۔ کیا بات اے؟ آ مدے عقل آلیا، بھائی اعلان توں کراویں مسیت وچ، تے جیندے ہتھ وچ آوے، او اپن بھونک دیوے ہی نہ۔ او ایویں نہ دیوے، توں ایویں سمجھ بھئی او چیز تیرے ہتھ دے وچ اے۔ تے ہتھ دے وچ اے تاں مینوں دے کھن، مڑ لکائی کیوں کھلوتا، کسے گندی نسل دے آ۔ نسل نہ جا، تیری مہربانی، او نہ ہووے اپنی دوواں دی اٹ کھڑکا پے جاوے۔ اٹ کھڑکا پہلے توں کر لے، او چیز بعد وچ لبھ لیساں۔ او توں زیادہ میرا سر نہ کھا، اگے میں بہوں پریشان ہویا کھلوتا، شاید مگر توں مینوں 200 روپیہ دے، میں مسیت جاواں، اتھے جا کے اعلان کراواں۔ بھوتنا، اعلان نہ کرا، آپے ریت مکالا کرا کے، اوئے نال واویں جے نوں لے کے لبھ لے۔ او میں کیویں لبھاں، پورا چک پھرول ماریا، مینوں لبھدی نہیں پئی۔ پترا، گل سن لے میری، جے تینوں اج او نہ لبھی نا، تے کم ایتھے بڑا خراب ہو جاونا، تے مڑ لوکی سارے اپنا تماشا ویکھسن کہ سندری تے بھوتنے اج ہو کے گیا۔ نہیں، نہیں، آپاں اے موقع نہیں دیونا لوکاں نوں ویکھن دا، باقی میں کوشش کرنا لبھن دی۔ آ جا گاں دے بچے آ۔ آ جا، توں گھرے رہیں۔ میں ہور ادھلی جانی آں، کسے گندی نسل دا نہ ہووے تے ویسے دماغ چٹ کر لئی سو۔ آ بھائی، توں چنگا ایں، آ کوارا ہو کے روٹیاں پچھدا پیا ایں۔ آ ایڈے ویکھ، شادی شدہ ہو کے چولہے تبر کی روٹی نہیں لبھدی۔ بہو، بہو، بلکہ منجی دے اُتے بہو، میں بھج کے تیرے واسطے اک تیز پتی والا کپ چاہ دا بنوائی لیاواں۔ سکون کر، آپاں تینوں چھیڑدے ہی نہیں۔ حضرات، اک ضروری اعلان سن لو۔ میں بقلم خود اکرام بھوتنا بولدا پیاں، بشیر پدل دا چھوہر۔ تے میرا کھڑی گیا اک ڈبہ کھٹے رنگ دا، تے شاپر دے وچ پیک ہویا ہویا اے۔ او جینوں وی لبھے، توڑ آ کے میرے گھر دے جاوے، تے اوندے بدلے میں انعام دیساں۔ اعلان ختم ہویا۔ او ڈبیا، او تیرے اعلان ہون لگ گئے۔ او توں ایڈا قیمتی ایں دنیا واسطے۔ اوئے اگے ودھ تے میرے گلے لگ جا اوئے۔ رک جا ذلیل دے بچیا۔ اوئے ایتھے میرا کھٹا ڈبہ تے سامنے میرا لمبا ابا۔ اوئے ہائے او ربا، کوئی سجا تے کوئی کھبا۔ او لعنتیا، ہن کر بھاویں سجا تے کر بھاویں کھبا۔ میں جاندا پیا تیری سوانی نوں لے تے، تے تیری ماں نوں، تیرے نانکا تے مگروں اس پیو نوں سد بھاویں ابا تے بھاویں سد کھبا۔ چل اے چھورے۔ او جی آ گھنیا عقلاں آلیا بابلا، اوئے آئی پتر نوں کہہ دتا ای، میں تیرا ابا نہیں ہاں، تیرا ابا منجی تے پیا، اونوں رکھ۔ لیکن اج توں بعد میں تینوں ابا نہیں سداں گا، میں حرام دا سدی لاں گا۔ لکھ شکل دی، لعنت اے اینی۔ او کوڑی شکل والے وجو آ، میں لتر لیساں لاہ تے تیرے اندروں او منور شریف کڈھساں نا، توں ساری زندگی یاد کرسیں پیا، کمینہ۔ چل آ چھورے، چلیے۔ آ وگ جا پراں، بڈھی گاں دی بچی آ، پچھے میری بابا۔ نہیں جگیا، اس ڈبے نوں کنڈ نہ کر۔ اس تیرا بڑا ساتھ دتا ای، حالانکہ تیرے گھر دے تن تن بندے مخالف آہے۔ او مینوں چھڈ کے ٹر گیا، نہیں گیا۔ میں اینوں لے جانا تے بھوتنے نوں جا کے دینا تے ایندا انعام وصول کرنا۔ آ جا بیلیا۔ او تینوں ہن میں گھنی دیر گھرے نہیں رکھ سکدا۔ او کچھ گھنٹیاں دے مہمان آں، ہن آپاں تے آپ ہی جدا ہو چلیے۔ بوہا دتی جاواں، اوہناں اندر کتے نچدے ودے۔ 2 منٹ بیلیا ایتھے کھلوویں، معافی چاہنا۔ نہ مار جام پا جا۔ آ جا بیلیا۔ تھلے لہوو نا۔ ہن تے لت وی نہیں ہلدی پئی اے۔ اے خنزیر اساں تینوں میں آہندا نا، اے تھلے تے لہہ، مر پے۔ او درد بڑی ہوندی پئی آ۔ تے نہ ایہو کم پٹھے کیتے کر، درد ہوندی پئی۔ چکے دے وچ پیر دے لے کھلوتا ہیں، درد ہوندی پئی اے۔ تینوں سر رکدا نا، موٹر سائیکل تے بہنا اے تے لتاں دھیان نال رکھیا کر۔ ہن چکے تے لت دے لئی نا، ہن چنگا رہیا نا؟ اے گل توں مینوں ہزار واری کیتی کھڑا، ہن راہ سکوٹر ڈک کے مڑ وی گل کیتی کھڑا۔ او تینوں میں تاں بار بار آہنا، موٹر سائیکل تاں ٹھلی اے، ہن کتے دوسری لت نہ وچ دے لویں، فیر اڑ کے تینوں چکی وتیے لولے نوں۔ اے ہن تڑکے لاون والی کولی طرح منہ ای نہ کر، عمل کر۔ او عمل کیتی کھڑا، مینوں درد کھادی کھڑی، گھرے لے چلو۔ سدھے کے بہو، اگے چلیے۔ ہلا جیہڑے تینوں ابے کول وسنی اے نا، تینوں پتہ لگ جا۔ ہن تے لگی، ہائے پئی ہوندی اے۔ آرام نال۔ بھوتنیا، آ یار، دلی طور تے بڑا ہی دکھ لگا اے یار، تیری شے کھڑی گئی۔ امن ہک تاں دس ہا کی جیہڑا ایڈا وڈا اعلان کیتا یار پورے پنڈ وچ۔ تے یار میں اعلان ہی دس نہیں دتا، میری جیہڑی شے کھڑی گئی، توں ڈورا کوئی نہیں سنیا؟ میں سنا ہے، میں صرف تیرے منہوں پچھنا چاہنا بھئی اوندے چ ہا کی؟ او یار، اوندے چ نا بڑی ہک قیمتی شے آہی، تے آودی بیگم واسطے لئی ودام تے کھڑی گئی ہے میرے کول۔ اوئے بیلیا، اوئے وچ ٹپ۔ مینوں گل کر لین دے، میرا ہاں پاڑدا پیا، میں تینوں ہتھ دیون آیا کھڑوتا، حالانکہ توں کیڈے شوقاں تے ذوقاں نال میرے کول آیا ای۔ توں کسے کول ہور وی جا سکدا ای۔ اوئے بھوتنیا۔ ہاں۔ او یار، ڈبہ تیرا ہے؟ ہاں، ہاں، بالکل میرا۔ توں یا ہی وڑیا نا تے میں ویکھ لیا ڈبہ میرا لئی ودا۔ تے مڑ ظالما جیہڑی ایندے رکھے نا، او کڈھ لے تے آودا ہتھ ودھا کے آودا ڈبہ پھڑ لے اوئے۔ بالکل، بالکل، میں انعام دیساں جدوں میں اعلان جی کر چکیا۔ اے یار، اے انعام ہی دیندا پیا، کھلوتا جا۔ او انعام دیندا پیا، ڈبے چ ہے کی، سانوں وکھا تاں سہی۔ او یار، تہانوں میں دس لینا ایندے وچ کی ہے، پہلوں اس بندے نوں مینوں ٹورن دیو۔ اے بڑا بے اعتبار آ، جے کدے مکر ہی نہ جاوے۔ او نہیں او بھوتنیا، جے میں مکرن والا ہوندا تے قسم خدا دی تیرے دہلیز تک نہ آندا۔ توں انعام اگے ودھا تے اپنا ڈبہ پھڑ لے اوئے۔ بھوتنا، اونوں دے چا انعام تے میرا ڈبہ مینوں لا دے۔ او توں گھبردی کیوں ایں بیگم جی؟ تینوں میں ہنے لے کے دینا، مسے مسے تاں اپنا ڈبہ لبھیا۔ اوئے جگیا، اے لے، اے 100 روپے دا انعام ہے، پیسے پھڑ لے تے ڈبہ میری سواݨی نوں دے دے۔ اوئے 100 روپیہ انعام پیا دینا کہ ڈبے دا مینوں صدقہ پیا دینا؟ او مذاق نہ کر اے بھوتنیا۔ او مذاق والی کیہڑی گل ہے؟ انعام ہی 100 روپے بندا، ہور تینوں میں لکھ دے چھڈاں۔ او بھوتنیا، 350 بھر کے اعلان کروایا ہے، 100 روپیہ انعام پیا دینا ہے، مڑ ایندے وچ کوئی 30 والی شے ہے کہ کنے والی کی کوئی، مینوں تیری گل دی سمجھ نہیں آ رہی۔ میں تینوں سمجھ دیوا دینا، اے کیہڑی گل ہے؟ جیہڑی ایندے وچ شے ہے نا، او ٹوٹل لئی آہی میں 250 دی۔ تے ایندے مگر میری سواݨی میری رج کے بے عزتی کر رہی ہے۔ اوندی بھلا وجہ کی ہے کہ اے اینوں ڈھیجا ہے گفٹ، تے جیہڑا گفٹ ہوندا نا، او لکھاں تے کروڑاں دا ہوندا ہے۔ گل آ ہے پئی، ہور ایڈی وڈی گل کائی نہیں۔ او تہاڈے واسطے تاں گل کوئی نہیں ہے، میرے واسطے بڑی وڈی گل ہے۔ او کیویں؟ او اس بھائی ڈبے پچھے میں آودی ساری فیملی او نانکے تے ملتان بھیج دتی ہے۔ اوئے اوندا آن جان دا کرایہ گھٹ توں گھٹ وی روپیہ 12,000 لگدا۔ او چبل ڈبے آلے، میرا مل پایا 100 روپیہ۔ ہاں؟ اوئے ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل اسکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں تاکہ ہماری ہر نئی آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک بآسانی پہنچ سکے۔